السلام علیکم ورحمۃ اللہ. ماشاء اللہ تبارک اللہ. دیکھ رہو جی پیچھے ماشاء اللہ جی فجر تو بعد مناظر اے ماشاء اللہ مسجد الحرام ہے. اللہ تعالیٰ تو بھی یہ جگہ ویکھنے دی توفیق عطا فرمائے آمین. پیچھے ماشاء اللہ ٹاور ہے تے نماز پڑھی ماشاء اللہ. اللہ دا بڑا شکر ہے. یقین جانو اگر اللہ تعالیٰ سین گناہ تو پھڑدا ہوندا نا تے یقین جانو اج اتنے میں نہ ٹردا ہوندا تے اللہ تعالیٰ سارے تمام گناہ معاف فرمائے اور سین آپ صلی اللہ علیہ وسلم دے راستے تے چلنے دی توفیق عطا فرمائے. سارے واسطے آسانی کرے یعنی کہ ایسی اپنے اسلام وال ساڈا رجحان ہو جائے. اللہ تعالیٰ ساڈی یہ مدد کرے اور میں دعا گواں اللہ تعالیٰ تمام اس جگہ تے آمنے دی توفیق عطا فرمائے اور سین اللہ تعالیٰ ایمان دے راستے تے چلنے دی توفیق عطا فرمائے اور ایمان دے راستے تے چلدے ہی موت آ جائے ساڈی. اس تو وڈی کامیابی کونی ہے تے اللہ تعالیٰ مدد کرے آمین. اوتھے یقین جانو کام دی تلاش واسطے اگے پیچھے پریشان ہوئی دا ہوندا سی پاکستان دی گل تے اج اللہ دا شکر ہے اس جگہ تے میں کام کرن لگے ہاں. کام دی کوئی پریشانی نہیں ہے. بلادن کمپنی ہے اتنے ایسی کام کری دے اتنے کری دے کتنے کام کری دے جتھے اللہ دے نبی دا بچپن گزرا ہے. بڑی خواہش کری دی ہوندی سی ایسی سعودی عرب چلاں دے اوتھے جا کے جڑانیاں آج عمرہ ادا کراں دے. اللہ تعالیٰ اس طرح ثواب لایا ہے کہ ایسی جگہ اس تے آ گئے جتھے عمرہ ہوندا ہے جتھے بیت اللہ شریف ہے تے اللہ تعالیٰ اگے دعا ہے جو خواہش کردا ہے اس نوں یعنی کہ جلدی اس جگہ تے لے کے اس کی خواہش پوری کریں آمین جی یا رب العالمین. ماشاء اللہ جی ویکھو اللہ تعالیٰ خیر کرے. چلو جی ٹھیک ہو گیا ملنے ہیں انشاءاللہ نوی ویڈیو. اللہ تعالیٰ تمام کی حفاظت کرے آمین یا رب العالمین.